السلام علیکم۔ امید کردے آں وی سارے دوست خیریت نال ہون گے۔ اج اسیں اپنے رقبے تے سولر پمپ لایا۔ اسیں ایہدا طریقہ کار، اس تے کنا خرچہ آیا، ایہہ کنیاں پلیٹاں تے کنے ٹائم دے وچ 1 ایکڑ بھردا وا، ایہہ ساری معلومات اج تہانوں اس ویڈیو دے وچ ملے گی۔ تن پلیٹاں لئیاں، اک پمپ سی، باقی ساریاں چیزاں لے کے اسیں اک ریڑھے دے اُتے لوڈ کیتا۔ ریڑھا اسیں موٹر سائیکل دے پچھے پایا کیونکہ ساڈے کول کھوتا ریڑھا ہے نہیں گا۔ پلیٹاں نوں بڑے احتیاط نال اسیں ریڑھے دے اُتے رکھیا کیونکہ ماڑیاں جیہیاں وی خراش آ گئی تے ایہہ ایہناں نے کرنٹ دینا چھڈ دینا۔ ہلکے ہلکے بدل آئے ہوئے سی، لیکن سانوں سیگا وی اج اسیں ایہہ پلیٹاں لانیاں نیں، سولر سسٹم چلانا ہے، کیونکہ پانی کافی دناں توں بند سیگا تے اس وجہ توں کپاہ نوں بڑی ضرورت سی پانی دی۔ اسیں جیویں لے کے جا رہے آں رستے دے وچ، وڈے بھائی جان چلا رہے سی موٹر سائیکل تے میں پچھے پلیٹاں پکڑ کے بیٹھا سی۔ اچانک موٹر سائیکل بند ہویا، وڈے بھائی نے کھولیا پلگ، دیکھیا، صاف کیتا، نہیں، پتہ لگا وی پٹرول ہے نہیں گا۔ اسیں وی رقبے دے نزدیک ہی پہنچ گئے سی۔ پلیٹاں اسیں لے کے جا رہے آں، اک اک پلیٹ لے کے، کیونکہ ہوا بہت تیز سیگی۔ اوتھے پہنچے تے بور دے وچ پانی آیا ہویا سیگا۔ بور ساڈا تھوڑا تھلے سیگا، اسیں کہیا پانی کڈھدے آں۔ پانی تقریباً بالٹیاں نال باہر کڈھیا، پانی ساڈا نکل گیا۔ اس توں بعد کم شروع ہویا مستریاں نے۔ مستریاں نے اپنی کاریگری کیتی۔ آہ کسیا نہیں سی جا رہیا ایہنوں، اوہناں نے ریت لائی تے اس توں بعد آہ اک دستی جیہا اوہناں نے بنایا، پیپ دے اُتے چین چاڑھی ہوئی ہے تے پہلی دفعہ دیکھیا وا۔ ایہہ تقریباً پمپ آیا سیگا 60,000 دا، 3 انچی دا ایہہ پمپ ہے۔ اس توں علاوہ ایہدیاں نوزلاں آہ جیہڑیاں نیں دو، ایہہ آئیاں سیگیاں 1000 روپے دیاں، 61,000 دا ایہہ سامان بن گیا۔ اس توں علاوہ تن پلیٹاں لئیاں 585 what دیاں، اوہ 23,000 دی اک پلیٹ آئی، اوہ 69,000 دیاں تن پلیٹاں بن گئیاں۔ اس توں علاوہ ساڈے بور پہلے دے ہوئے سی۔ جے اگر تسیں بور کراؤ، تقریباً ساڈے علاقے چ 8 توں 9000 روپیہ لے رہے نیں بور دا۔ اگر اسیں اک بور دی گل کریے، اک بور نوں چلان تے پمپ، سولر پلیٹاں تے بور the totally خرچہ اگر اسیں اکاؤنٹ کریے، مستری دی مزدوری، تے تقریباً 1.5 لکھ روپیہ خرچہ آؤندا اک سسٹم تے۔ اک سولر سسٹم ایہہ تقریباً اک دن دے وچ صبح اگر 7 وجے چلدا ہے تے شام نوں 6 وجے تک ایہہ تقریباً 1 ایکڑ کھلے تہاڈے بھر سکدا ہے۔ کھلے مطلب اگر تسیں کپاہ کھلیاں تے بیجی ہے تے اوہ 1 ایکڑ جیہڑا اک دن دے وچ ایہہ فل کر دے گا۔ اگر ایہہ خرچے دی گل کیتی جاوے تے اک دفعہ کرنا پیندا ہے، بار بار یا روز نہیں کرنا پیندا، کیونکہ اک دفعہ ایہہ لے لو تے ایہہ پوری زندگی سمجھو جان چھٹ جاندی۔ ایہہ ساڈے چھوٹے زمیندار، چھوٹے کسان بھائیاں واسطے ایہہ بہت فائدے مند چیز ہے۔ ایہہ پمپ 3 انچی وی ہوندے نیں، 4 انچی وی ہوندے نیں تے 5 انچی وی ہوندے نیں۔ اگر جنی انویسٹمنٹ بندے کول ہے، اوہ اونی کر لوے۔ اگر ایہدی فائدے دی گل کیتی جاوے تے موجودہ حالات نوں دیکھدے ہوئے، جس طرح اج کل پانی دی بہت کمی ہے، وی اک وارا لگدا ہے تے تن تن وارے نہیں لگدے، کسان بھائیاں نوں مشورہ ہے کہ ایہہ ضرور لوان۔ مستریاں دا کم ختم ہویا تے ساڈا پانی وی ٹوٹر نے چک لیا۔ پمپ دی خوشی دے وچ اسیں توشے ونڈے۔ تقریباً کافی لوک اکٹھے ہو گئے سیگے جو اس پمپ نوں چلدے ہوئے تے ایہہ ماحول نوں دیکھن واسطے۔ علاقے دے وچ کوئی وی کم نواں ہووے تے ایہہ لوک اس طرح ہی اکٹھے ہوندے نیں۔ پانی مٹھا تے بہت ہی ٹھنڈا سی۔ اس پانی ٹھنڈے نوں دیکھ کے کسے کول رہیا نہ گیا تے تقریباً ساریاں نے واری واری نہاتا تے تہاڈا بھائی کیویں رہ جاندا، میں وی فیر اک دو ٹبکیاں لا ہی لئیاں۔ گرمی بہت زیادہ سیگی تے پانی بہت ٹھنڈا سی تے اس وجہ توں دل نہیں سی کردا وی نہان توں ہٹیے۔